اوئے، اچھا، چھڈ دیو۔ چھڈ دیو چودھری صاحب، کیوں مارو جے؟ اوئے۔ او چودھری صاحب، کھجھ، کھجھ، کیوں ماردے پئے غریب بندے نوں؟ کی ہو گیا؟ او میں تینوں کی دساں انہاں دے بارے؟ انہاں تے جتنا بھروسہ کرو، اتنا دھوکا دیندے نیں۔ اے مٹھیا، کی کیتا اے؟ کوئی شرم کیتی کر۔ اوئے، اپنی مکئی بھندے پئے، دو بوریاں آپ چھلیاں دیاں ویچ چھڑیاں جا کے، جنہیں ویچی اس مہندا چھڑیا۔ شابا کہ شابا۔ چودھری صاحب، گھر آٹا کونی آ۔ اوئے آٹا کونے، توں میرے کول پیسے منگ لے۔ چوری ضرور کرنی آہی۔ منگیے نا تے کوئی دیندا نہیں اے۔ واہ، بڑی گل کیتی، کیہڑے دن نہ کیتی تینوں میں؟ پرسوں منگیا دو توڑے، تسیں آکھیا کوئی نہیں، میں آکھیا اونج تے نہ دینا کوئی نہیں، انج ہی سہی۔ میرے گل ذہن توں لہہ گئی سی تے میں کیہڑے دن نہ کیتی تہانوں؟ چلو چھڈو، چل، چل دفع نکل، چل، چل۔ چل سب۔ کمال دے بندے نیں یار، سمجھ نہیں آندی انہاں دی۔ چل ماڑے بندے۔ انہاں دا جتنا احساس کرو نا، اتنا دھوکا دیندے نیں۔ چل کچھ نہیں ہوندا چودھری کوئی۔ اچھا گل اے چودھری صاحب بھی نا۔ حکم کرو، کیویں آئے ہو تسی؟ میں گیا ہویا منڈی۔ کیہڑی منڈی؟ دانا منڈی۔ میں اک سبزی منڈی گیا۔ نہیں، نہیں۔ چودھری صاحب، مکئی the rate بڑا لیول تے جا رہیا۔ اچھا۔ ہن میں ایہہ آکھوں بھئی جے تسی آکھو تے میں اوہ مکئی سٹ نہ دیواں منڈی۔ تے ریٹ چنگا تے سٹ، پچھن نی کیہڑی گل اے؟ نہیں چودھری صاحب، ہن تہاڈی اجازت توں علاوہ میں کی کر سکنا؟ یار، میں تیرے پورے اختیار دتے ہوئے نیں۔ چودھری صاحب، اوہ گل ٹھیک اے تہاڈی۔ ریٹ چنگا تے سٹو، بسم اللہ کرو۔ ہاں، میں موٹر والیاں لوڈ کرا دینا۔ تے پیسے کیش ہن کہ ٹائم تے دیندا پیا؟ ٹائم تے، ٹائم تے۔ کنا ٹائم منگدے نیں؟ تقریباً 15 دناں دا ہیگا جی۔ آڑھتی اپنا اعتبار والا؟ اوہ میری ذمہ داری۔ ٹھیک ہو گیا، دیو، کوئی نہیں مسئلہ۔ ٹھیک اے نا؟ دیو۔ ہاں، اوہ میں آکھیا بھئی مڑ ایویں نہ کم لمکدا لمکدا لمک جاسی، ریٹ ہیٹھاں آ پوسی۔ نہیں، چنگی گل اے، ٹھیک اے، جاؤ تسی، جاؤ تسی۔ اللہ دے حوالے۔ اوئے آ سلی، کی حال چال اے؟ ہور چودھری صاحب؟ میں ٹھیک ٹھاک ہاں، میں پہلے حال تیرا پچھیا، توں بولیا ہی نہیں۔ او بس میرے جتی نے نکے بھی میں مٹی جی لگ گئی۔ تے اج کل بڑا بن ٹھن کے رہنا، خیر تے ہے؟ چودھری صاحب، ویکھو نا جی، کم ہووے نا پاور والا، جیندے چوں روپیے چنگے آندے ہون، تے مڑ بندے نوں بن ٹھن کے رہنا پیندا۔ کیہڑا پاور والا کم توں شروع کر لیا اے؟ ہن تسی ایہو سوچدے ہوسو بھئی ہن تائیں کہ ساڈی مکئی بھندا رہیا، ہن تائیں ساڈے آلو چگدا رہیا، تے ہن اس کیہڑا بزنس شروع کر لیا؟ ایہو سوچدا پیا میں۔ چودھری صاحب، جیہڑا کم میں شروع کیتا اے نا، تسی 6 مہینیاں بعد آ پورے مربعے دے وچ اتنے پیسے نہیں کماندے جتنے میں مہینے چ کما لینا۔ کیہڑا کاروبار، کوئی دسیسیں تے پتہ لگسی نا۔ میں دسنا، 2 دناں دی کمائی کل دی تے اج دی، اوندا میں 1 ٹو 5 لیا ای۔ اگاں توں آپے حساب لا لے۔ اچھا، ایڈا کوئی لما چوڑا اپنا بزنس شروع کر لیا اے؟ ہاں جی، پاور والا ہی کم اے جناب۔ میں منگدا ہونا پنڈاں دے وچ، شہراں دے وچ۔ ہیں، منگدا ہونا ایں؟ ایہہ منگن نال اتنے پیسے تے نہیں اکٹھے ہوندے۔ تے ایہہ تیری گل کوئی مینوں ہضم نہیں ہوئی۔ ہاں جی، تہانوں ہضم ہونی ہی نہیں۔ میری سنو گل، جدوں ہک بندے دے اگے سوال کرنا اے نا کہ جی بھکھا ہاں، تسا ہاں، مر گیا تھاں تے، ٹریا نہیں جاندا، مریض بندہ، ٹھیک اے، تے کوئی 100-50 دیو چا، 100-50 توں تھلے نہیں لینا۔ توں مینوں ایہہ حساب لا بھئی 100 روپیہ ہک بندے کول لینا اے، تے پنڈ دے وچ کتنے گھر ہوندے نیں؟ ہک پنڈ میں نہیں کڈھدا، 10 پنڈ ڈیلی کڈھنا تے ہک نکا موٹا شہر دا وی محلہ پھر کے آؤنا۔ اگاں توں آپے حساب لا لے۔ حساب ہی لیندا پیا میں۔ تے ہن میں ایہہ سوچیا بھئی ہک مہینہ لا کے نا تے گڈی لواں گا کوئی چنگی جی، تے کوئی نگاہ چ رکھی ہووے تے دسیں مینوں۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے۔ ہاں، تے ہور تہاڈا کیویں کم جا رہیا؟ بس تیرے ورگا تے نہیں، باقی خیر ہی خیر اے۔ چلو، اللہ خیر کرسی۔ آئے، تے مٹھا نک ملدا جاندا، اوہنوں کی آکھیا نے؟ پچھ لئیں اوہدے کولوں۔ اچھا۔ ہاں جی۔ چلو ٹھیک اے جی۔ کسے ٹائم کوئی زمیندار بندہ ایں، کوئی ضرورت پے جاندی پیسے پا دی تے میں دس سکنا۔ کوئی 2-4 لکھ، 10 لکھ چاہیدا ہووے تے میں جناب حاضر ہاں۔ کیونکہ ہن تک تہاڈیاں مزدوریاں اسیں کیتیاں نیں، تے جے تسی ساڈا احساس کیتا اے تاں ساڈا وی حق بندا تہاڈا احساس کرنا۔ ہن ویسیں یا مینوں اٹیک کرا کے ویسیں؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ کی دا کی دس گیا کہ چودھری آپ سوچیں پے گیا۔ ایڈیاں زمیناں رقبیاں دی سانوں کی ضرورت اے یار، کی فائدہ انہاں دا؟ چل چل آ جا، نمبردار اٹھ جائے گا، آ جا۔ اک تاں تسیں رناں نیں جیہڑیاں، بڑی دیر کر دیندیاں نیں، اینی دیر ہو گئی تینوں۔ چل ٹر۔ سرخی مساگ نہیں تہاڈے پورے ہوندے۔ چوہدری صاحب، کیہڑے خیالاں چ جے؟ او خیال تاں ایہہ نیں کہ زمیندار تاں آپاں ایسے ہی، زمین شمین ہے اپنی، فصل واہی جتی ہوندی رہندی ہے اپنی۔ اچھا۔ میں اپنا کوئی سائیڈ بزنس they بارے سوچ رہیا، کوئی ہور کم وی نال کریے۔ اچھا اچھا، اس خیال وچ ہے جے۔ ہاں جی۔ اچھا، تسی مینوں ایہہ دسو بھئی او جیہڑے بندے نے چھلیاں توڑیاں سی، اوہنوں تسی پھڑ لیا سی؟ ایہہ تے لتراں دی آواز تاں کوئی نہیں سنی۔ ہاں، آواز تے آندی رہی اے۔ ایتھے مار مار کے اوہدی پنج کڈھ چھڑی میں۔ اچھا اچھا۔ تے اوہدے اک بندہ آیا تے اوہدی سفارش تے چھڈیا ہن میں۔ چلو صحیح کیتا، چنگا توں ایہہ جیہا کم کرن وی نہ۔ او نہیں کردا۔ چنگا کیتا۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ حال ٹھیک ہے۔ کاروبار ٹھیک ہے؟ الحمدللہ، تسی سناؤ، کیویں آئے ہو؟ بہہ جاؤ۔ تہاڈے کول اک فیصلہ لے کے اسی آئے ہاں۔ ایدے آ جاؤ۔ فیصلہ خیر دی ہووے۔ فیصلہ لے کے آئے ہاں۔ اے کیویں چپ کر کے آ کے بہہ گئے ہو؟ دسو کیہڑے کم واسطے آئے ہو؟ چوہدری صاحب، اسی کیتا ای وٹا۔ جدوں ساڈی شادی ہوئی نا، ادوں میری بہن انہاں نوں اسی دتی ہے، لیکن اس وقت ایہہ چھوٹی آہی، ہن ہو گئی جوان، تے ہن آہندے اسی لیندے نہیں آ، تے کیہڑی وجہ توں نہیں لیندے؟ منیا، گل کھول کے دسو، کون نہیں پئے لیندے؟ چوہدری صاحب، گل میں دسنی آ۔ جدوں ایندی تے میری شادی ہوئی آہی نا، ایندی بہن آہی نکی، اسی منگی ہوئی آہی۔ ہن او جوان ہو گئی اے، میرا بھرا ہن نہیں لیندا، اوندے چ کچھ غلطیاں ہن دیاں۔ او منیا، کی غلطی ہے چھوہر وچ؟ چوہدری صاحب، ایہہ ایڈی غلطی کوئی نہیں، ایویں کو ترے چار وار نسی ہے تے کوئی نہیں، نسدے رہندے دھیاں بہناں، ایڈی وڈی گل تاں کوئی نہیں ہے۔ نہیں، کوئی ایڈی وڈی گل نہیں ہے۔ او چار پنج بال وی نال لے آندی، وت وی ایڈی وڈی گل کوئی نہ ہے۔ پھٹے منہ بے غیرتا، جنے ایہہ وڈی کیہڑی گل ہے؟ تے چوہدری صاحب، اج کل دے منڈے نیں، بھلا لیندے نیں؟ کڈا فخر نال پیا آہندا تن چار واری نسی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چلو جاؤ۔ ٹھیک ہے جی۔ ہائے مینوں۔ عجیب فیصلے لے کے آوے نیں چوہدری کول۔ چوہدری وی فیصلے کرن واسطے بیٹھا۔ جیہے جا چوہدری نا، اوہے جے فیصلے آنے نیں۔ تینوں وی تاں برداشت کر کے میں وسیندا ہی پیا نا۔ چوہدری صاحب، آ تسی مینوں دسو بھئی میں کنی واری نسی آں؟ توں آپ ہی چا دس، تیرے تے کیہڑا بے اعتباری ہے مینوں؟ یا تینوں پتہ کوئی نہیں؟ چوہدری صاحب، تہانوں کوئی دیندا وی تے کوئی نہیں سی۔ ہاں، تے تینوں لیندا وی کوئی نہیں سی۔ ہاں، تے جا اپنا زبان نہ لڑا، گھر جا، ڈیرے تے منہ چا کے آ جانی توں۔ ٹھیک ہے چوہدری صاحب، اج توں بعد ڈیرے تے نہیں آندی تے تسی گھر نہ آیا جے۔ جا، جا، میں کسے اپنی سوچ چ بیٹھا، آ کے توں خلل پا چھڑیا۔ نہ ٹریں، نہ ہلیں، کھڑا رہیں۔ اے آندا پیاں، آندا پیاں۔ گھڑی تاں میں پا لواں۔ گھڑی توں بغیر انہاں وڑن نہیں دینا۔ اور تے ٹائم ہی ویکھنا ہوندا ہے نا۔ اچھا، انہاں دا کدے بھجا جانا ہے۔ فون کیتا ای انہاں نوں کہ کوئی نہیں؟ اوئے کر چھڑیا فون انہاں نوں۔ او نہ وے مینوں ٹور ٹور تے مار گھتے۔ نہیں، میں کیتا فون تیرے آکھن توں پہلے۔ جی، اللہ دے ناں تے۔ اللہ بھلا کرے۔ اللہ دے ناں تے۔ او بی بی، کی ویکھدی میرے ول؟ خیرات دے، میں تے جاواں۔ ٹائم نہ ضائع کر میرا، زمیندار بندہ ہاں۔ زمیندار؟ ہاں جی۔ اوکے، تے توں منگدا پیا ایں؟ خیر ہے تینوں؟ منگ منگ کے زمیندار بنیا۔ اچھا۔ ہاں جی۔ بھائی، چنگا بھلا بندہ ہے، کپڑے وی توں چنگے پائے ہوئے نیں، منگدا توں چنگا لگدا ہے۔ میں تہانوں اگے دسیا، منگ منگ کے کپڑے وی چنگے پا لین، زمیناں وی بنا لئیاں، اپنے رقبے وی بنا لین۔ بھائی، اللہ بھلا کری، جا کوئی ہور بوہا۔ تسی خیرات دینا یا نہیں دینا؟ نہیں، اسی شادی تے جاؤں بھائی، اگے میں اندر جا کے آٹا آپ کاڑھ لواں بھڑولی چوں۔ ساڈے بھڑولی چ آٹا کوئی نہیں۔ آٹا شاٹا نہیں۔ اگاں جا تے لے آ۔ تساں نہیں دینا؟ نہیں۔ زمیندار دا حیا نہیں کرنا۔ نہ، کوئی نہیں ساڈے۔ سوچ لیو۔ سوچ لیو۔ کدی کم پونا تہانوں میرے نال۔ آ جا، آ جا بھائی، اسی تینوں روکی کھڑوتے آں۔ جا اپنا کوئی کم ہے تے کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کم ہی کر رہیا۔ اس توں وڈا کیہڑا کم ہے؟ جاندا پیا۔ ایہہ سلی پتہ نہیں کیہڑی بین سنا گیا مینوں، سچ ہے کہ جھوٹ ہے۔ ہن ایہدی گل مندا تے برادری چ بے عزت ہوساں، جے نہ مناں تے دل لالچ وی ہے۔ ڈٹھی جائے گی یار، ایہہ کم کرنا ہی کرنا، ویکھی جائے گی۔ ہو جا نی، ہو جا سہی، تینوں وڈے موہڑے دا واسطہ ای۔ اللہ جانے ایہدی وریاں میں کیویں لا ساڑ بیٹھی، سمجھ نہیں آندی پئی۔ اوئے چھڈ دے چوکا ثنا، ایہہ تیرے کول ٹھیک کوئی نہیں۔ جدوں میں بیٹھے ٹائم توں اینی چمبڑی ہونی ایں۔ تے صحیح کردی پئی آں، ہور کی کراں؟ ایہہ کوئی نہیں ہونا۔ تے گل سن میری، مینوں کپڑا دے اک، جیہڑا کچھ منگن والے نہیں پیندے، اوہ کپڑا تے سوٹی وی دے مینوں۔ ہیں چوہدری صاحب، کپڑا کی کرو جے، خیر تے ہے؟ میں منگن والا کم شروع کروں گا۔ منگن والا کم؟ چوہدری صاحب، ہل گئے جے۔ توں میں جو مرضی سمجھ، ایہہ کم کرنا ہی کرنا آپاں۔ مینوں ایہہ دسو بھئی اوہ تہانوں کنے مشورہ دے دتا منگن دا؟ اس کم توں باز آ جاؤ۔ جیں وی مشورہ دتا، بڑا سوہنا مشورہ دتا اے۔ تینوں پتہ اپنی کھیتی واہی جیہڑی کرینے آں، اوہدے پرافٹ رہی کوئی نہیں، مہنگائی، کھاد بی، ہر چیز اینی مہنگی، شے تے لبھدی 6 مہینے بعد سانوں کوئی نہیں۔ چوہدری صاحب، ایہدے چ اللہ دا شکر کرو، آ منگن والا کم نہ کرو، تہانوں نہیں چنگا لگدا۔ اوئے، تازے پیسے آنے نی، سجے پیسے آنے، دیہاڑی 10,000، 20,000، 25,000۔ توں نہیں چاہندی کہ گڈی چنگی ہووے، بنگلہ چنگا ہووے، کوئی نال نوکرانی شوکرانی تیرے کول ہون، نوکر چاکر میرے نال وی ہون، تینوں چیز چنگی نہیں لگدی؟ مینوں کچھ وی نہیں چنگا لگدا۔ میں ایہو آہنی آں بھئی تسی اس کم توں مڑ جاؤ، تسی کم نہ کرو۔ بی بی، میں ایہہ کم کرنا اے۔ ٹھیک اے، تیری مہربانی، میں جیہڑی چیز تیرے کول منگی، مینوں اوہ لیا دے۔ اوہ میں لیا دینی آں تے آہ ویکھ لا، ہتھ جوڑنی آں بھئی ایہہ کم چھڈ دیوو۔ آ کملی آ، آ اک دیہاڑی میں لا لین دے۔ روپیہ 10، 20 ہزار آنا تے دوجے دے توں وی آکھنا مینوں وی نال لے جا۔ اک پنڈ توں جاویں تے اک پنڈ میں ویساں گیا۔ توبہ توبہ چوہدری صاحب، میں تے کم نہیں کردی۔ میرے گھر دے تے مینوں مار چھڈسن۔ او تیرے گھر دے کجھ وی نہیں آکھدے۔ جدوں تیرے گھر وینے نا سیباں دیاں پیٹیاں، کیلے، انگور، ہر شے وینی، پتہ ای اودے سوہرے میرے کی آکھنا مینوں؟ اس آکھنا، پترا، سوانی تے لے وینا نا، تے نال اپنی سس نوں وی لے گیا کر، تے ساڈی وی غربت دور ہو ویسی۔ ہیں؟ ہاں۔